برکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا اللهم سبحانك لا علم لنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وعد الله المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار خالدين فيها ومساكن طيبة في جنات عدن ورضوان من الله أكبر ذلك هو الفوز العظيم اللہ پاک دی ہر قسم دی حمد و ثنا، اس دی وڈیائی کبریائی، اس دی وحدانیت جو خالق بھی ہے، مالک بھی ہے، رازق بھی ہے، مربی بھی ہے کائنات دا، بے شمار ان گنت لا تعداد درود و سلام ہون امام الانبیاء والی بطحا
امام الحرمین امام القبلتین سید الثقلین جد الحسن والحسین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں، دوستو، عزیز بھائیو، انتہائی احترامات دلائے کماؤں، بہنوں، بیٹیوں، اس وقت جو میں قرآن مجید کلام الہی دے اندر ہوں، ایک آیا مبارکہ، ایک مقام، ایک گوشہ تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اللہ پاک نے قرآن مجید دے اس گوشے دے اندر انہاں خوش نصیب لوگاں دا تذکرہ فرمایا ہے جنہاں دے نال اللہ پاک نے جنت دا وعدہ فرما لیا۔ بلے بلے بلے، کتنی وڈی گل ہے، اس تو وڈی گل کوئی نہیں جنہاں نال اللہ جنت دا وعدہ کر لوے کہ جنت تانوں دیواں گا، جنت تانوں عطا کر چھڈی۔ ساری دنیا کوئی نمازاں پڑھدا ہے جنت لین واسطے، کوئی حج کردا ہے جنت لین واسطے، روزے رکھدا ہے جنت لین واسطے، خیرات کردا وے جنت مل جاوے۔ اللہ دے نبی آئے نے دن رات اپنا جسم زخمی کرا کے، جسم دے ٹوٹے کروا کے، مقصد یہی سی کہ اللہ پاک جنت عطا کر دے۔ وہ بھی کڈے وڈے بندے چنگے ثابت ہوئے جنہاں نال اللہ نے جنت دا وعدہ کر لے۔ اللہ اکبر۔ اللہ دا وعدہ تھا، پھر اللہ دا وعدہ ہے، کوئی ساڈے وغیرہ وعدے اللہ پاک دے دلی نا، اللہ دے پکے تے سچے وعدے۔ اللہ پاک سانوں بھی انہاں خوش نصیب لوگاں دے نقشے قدم چل کے انہاں دا ساتھ نصیب فرمائے۔ اونے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ اجمعین دی جماعت محرم دی 2 تاریخ ہو گئی ہے۔ کچھ مخصوص لوگ محرم دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا تذکرہ کر کے تے نقص کر دینے صحابہ کرام دے، جڑے اے واقعہ رونما ہون تو پہلے بڑا لمبا عرصہ اس دنیا فانی تو کوچ کر گئے سن۔ کوئی نہیں سمجھاندا، کوئی نہیں روکدا، کوئی نہیں ٹوکدا کہ یار جنہاں دا اس وقوع نال تعلق ہی نہیں، انہاں دے تبرک دا، اور انہاں لوگاں دے متعلق جنہاں نال اللہ پاک نے جنت دا وعدہ کر لیا۔ اللہ اکبر۔ جنہاں لوگاں دی شان دی عظمت انہاں دی تو دور دی گل ہے، جنہاں چیزاں دی نسبت نبی دے صحابہ وال ہو جائے اللہ انہاں نو بھی عظمت عطا کر دے۔ قرآن مجید کے اندر دلیل ہے کہ نبی بڑی شان والے کائنات سب تو اعلیٰ شانہ والے محبوب پیغمبر نے، اس تو بعد صحابہ کرام نے فرمایا صحابہ دی عظمت دے تا کیا کہنے، جنہ جنہ شیواں نو صحابہ نے ہاتھ لایا ہے نا، میں انہاں دیاں رب کہندا عظمتاں بیان قرآن چ کر چھڑیاں نے۔ بلکہ اس تو بھی اگے جنہاں نو انہاں نے ہاتھ لایا ہے نا، وہ اگر کتوں گزر گئیاں نے تے جتھے زمین تے چل کے گئیاں نے میں اس زمین دیاں بھی قسماں اٹھائیاں نے۔ اللہ مجاہد صحابی سواری تے سوارے، نیچے سواری ہے، سواری پھر اپنے پاؤں تے چل دیے، ان دے پیر پھر زمین تے نے۔ اللہ فرماندے نے اتلے دی شان دے کیا کہنے، جڑا سب تو نیچے وہ مٹی دے ذرے نے، منو تو وہ بھی بڑے سونے لگ دے۔ اللہ
انہاں دی عظمت کنی ہوے گی جڑے شاہ سوار اتنے بیٹھے ہون گے. توجہ فرماؤ قرآن مجید دی آیا مبارکہ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا. اے میرے محبوب پیغمبر اللہ فرماندے نے جدوں تواڈے اے ساتھی تواڈے صحابی سواری تے سوار ہو کے میدان جہاد ول جاندے نے جنہ گھوڑیاں تے بیٹھدے نے جنہ گھوڑیاں تے سواریاں کردے نے تے اوے انہاں گھوڑیاں نو دڑاندے نے تے دڑان تو بعد جدوں او گھوڑا اپنے نک دے اندروں عجیب و غریب قسم دیاں ساواں لیندا وے اللہ اکبر اللہ اکبر جیڑی او ہمک آندی ہے نا گھوڑے دے منہ دے اندروں جیڑا انہوں ساں چڑھدا ہے تے جناب آواز آندیاں نے اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر منو نہ ساواں دی قسم ہے. اللہ بلے بلے وہ ایک ساں ہوتا ہے پھڑ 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 کرتا ہے وہ گھوڑا گھوڑے رمانی پیغام والے نے بہتا پتہ ہوں جنہ گھوڑے چھوڑے رکھے. اللہ او جڑی ہمک ہے نا جو نک بھی پھلاندا ہے تے عجیب اللہ نے ان کا ذکر کیتا ہے والعادیات ضبحا فالموریات قدحا. اے میرے محبوب پیغمبر منو تو انہاں دے گھوڑیاں دے انہاں سنباں دی قسم ہے جدوں پتریلی زمین تے مار دے نے تے وچوں چنگاڑیاں نکلدیاں نے انہاں چنگاڑیاں دی قسم. اللہ او صحابی دا جے اللہ دے محبوب پیغمبر دا اوپر سوار ہے اللہ فرماندے نے جڑی سواری تے او بیٹھن منو نہ سواریاں دے پیر وجن نال زمین تے جڑیاں چنگاڑیاں نکلدیاں نے انہاں چنگاڑیاں دی قسم ہے. اللہ اکبر اللہ اکبر. اے میرے محبوب پیغمبر فالمغیرات صبحا تے جڑے راتاں نو گھوڑے بجائی جاندے نے تے صبح سویرے جاگے دشمن تے حملہ آور ہوندے نے تے جدو تلواراں چل دیاں نے انہاں تلواراں دی آواز دی قسم. اللہ فَأَثَرْنَ بِهِ نَقْعًا. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تیرے سے ایک ایک صحابی دے نال متنو منو اتنا پیار تے محبت ہے تاں تا میں کہنا وا انہاں دے گھوڑیاں دیاں قسماں انہاں چنگاریاں دیاں قسماں انہاں دے جمع ہون دیاں قسماں انہاں دے کٹے ہو کے میٹنگاں کرن دیاں قسماں صبح سمیرے حملے کرن دیاں قسماں. اللہ اکبر اللہ اکبر. فرمایا میرے سونے محبوب پیغمبر انہاں دی تے شان تے عظمت وے انہاں نو اعلان کر کے کہہ دے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا. میرا انہاں بندیاں نال وعدہ ہو گیا وے انہاں عورتاں نال وعدہ ہو گیا وے جنہاں نے میری خاطر سب کچھ لٹا دیتا وے میں جنت انہاں نو عطا کر چھڈی. کتے وعدہ گیا تے کتے گیا سودا ہو گیا قرآن مجید چیئے ایتھے گیا وعدہ کیتا ہے قرآن مجید یہ کہہ دے اتھے اللہ پاک نے اے بھی یار میں پارے دی وہ بھی یار میں پارے دی اتھے اللہ پاک نے کہا ہے کہ جنت وک گئی جے کوئی جو کسی چیز لینی ہوئے وہ لین جاوے منڈی کوئی جانور لین گیا کوئی چیز لینا چاہتا ہے
کوئی مکان کوئی دکان کتے گلی محلے چ لینا چاہتا ہے، وہ جاندیاں نو وک جائے تو وہ کی کہندا جنہیں ویچیا ہوندا ہے وہ آندا میں تو ویچ چھڈیا، ہن اونوں پوچھ لے جی انہیں ویچنا ہوئے تھا۔ ہائے ہائے، میں کہا یا اللہ تو یہ کیوں کیا میں ویچ چھڈی؟ فرمایا اس واسطے آکھیا ہے کہ میں ویچ چھڈی ہن صحابہ نال پیار کر لو جے جنت لینی جے، میں دے چھڈی انہاں نوں، جے جنت لینی جے تو پھر انہوں تو پتہ کرو یا اللہ واقعی تو ویچ چھڈی؟ اللہ فرماندے نے ہاں ویچ چھڈی۔ قرآن مجید 11واں پارہ فرمایا ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ اللہ فرماندے نے میں ویچی جویں سودا ہویا ہے وہ بھی میں دس دینا وا۔ اللہ اکبر، ان اللہ اشتری من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، انہاں نے مال تے جان مینوں دے چھڈیا وے تے میں جنت انہاں نوں دے چھڈی ہے۔ مال تے جان نال جنت ملدی لینی جے؟ اسی نے پیسے تو بغیر کتے لبے نا، اور میں ہلکا پھلکا یا کوئی کام کروا لے، 2000 سجدے کرا لے تو جنت دے چڑے، کوئی سوکھا سوکھا یا کام ہوئے، سارے پیسے پوسے بھی نہ خراب ہونا تے جان بھی بڑی پیاری ہے یہ بھی نہ خراب ہوئے، سانو اونج کتے دے چڑے نا۔ اللہ دینا چاہے تو اونج بھی دے چڑتے ہیں، اندر کول کیڑی اندی اپنی مرضی۔ اللہ پاک دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دے متعلق اللہ پاک نے فرمایا میں جنت ویچ چھڈی ہے، کتے فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری، یا اللہ انہاں نوں جنت کیوں دتی آ تے کیویں کیویں دتی آ؟ فرمایا جڑے پہلاں آئے نے وہ پہلاں لے گئے نے، جڑے بعد وچ آئے نے وہ بعد وچ لے گئے نے۔ یہ بھی قرآن چ لکھے ہاں السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ، جڑے پہلا آئے نے میں پہلے جنتاں دے چھڑیاں نے، جڑے دوجے نمبر دے آئے نے میں انہاں نوں دو جنت عطا کر چھڈی ہے، اے میری مرضیاں نے، لیکن پہلیاں دا مقام تے مرتبہ بڑا وے۔ السابقون الاولون، جڑے نیکی دے اندر پہل کر گئے نے تے جنہاں اودوں ساتھ دیتا وے جدوں ساتھ دینا بڑا مشکل لگدا سی۔ اللہ آندے یار سجڑ ہوندا جڑا کھوبے دا اوکھے ویلے دا یار ہوئے، انہیں اوکھا ویلا ہوئے تے چھائی مائی ہو جائے وہ کوئی سجڑ سجڑ نہیں، جدوں پھر وسدے چکے ہو جان تے پھر سلام علیکم۔ اللہ فرمایا جو جڑے میرے ابتدا دے ساتھی بنے نے، اللہ اکبر اللہ اکبر، انہاں نوں اللہ پاک نے جنتاں پہلے ہی عطا کر دتیاں نے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، طلحہ زبیر فی الجنہ، سعد سعید فی الجنہ، وہ پہلے آندے گئے نے تے پہلے پاندے گئے نے، جنت دے نظارے لے گئے نے۔ اللہ اکبر، تائیں دا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا وہ لوگوں جدوں میں معراج دی راتی جنت دیاں سیراں کر رہا سا، حضور آن کے خود بیان فرماندے نے، کہندے نے میں جنت دے اندر گیا تے بڑا وڈا ایک میں محل ویکھیا، بڑی عالی شان ایک کوٹھی بنگلہ دیکھیا وے۔ اللہ اکبر اللہ اکبر، میں انہوں ویندا ہی رہ گیا، ایڈا خوبصورت محل ہے،
میں اندے اندر داخل ہون دی کوشش کیتی ہے، میں داخل ہون لگا تے میں جبریل کو پوچھے آوے جبریل ہے محل کس دا وے؟ اللہ جبریل عرض کر دے سونیا اے تیرے عمر دے محل اللہ پاک دے جنتاں دے اندر بنا چھڈے نے۔ اللہ لے او محل بنائی پھر دے جنت تے ایتھے کئی بندے انہاں دے تراج کرن دے لگے نے۔ اللہ انہاں نال راضی ہو کے جنت دا سودا کر کے تے جنت جو مکان بنا دیتے نے۔ اے بھائی ہوری کہی دے انہاں نال ناراض لگے پھردے نے، تیری ناراضگی دا انہاں نو کی بھار ہے؟ تیری حیثیت کی ہے انہاں دے مطابق؟ اللہ اکبر۔ حضور فرماندے نے میں کیا اچھا اے عمر دا گھر اللہ پاک نے بنایا؟ حضور نے آگے پھر اعلان فرمایا میں اپنے عمر دا گھر جنت دے اندر بڑا عالی شان ویکھ کے آیا ہوں۔ اللہ اکبر اللہ اکبر۔ گھر ملدا کیوں نہ، گھر بندا کیوں نہ؟ عمر نے بھی تو ساری زندگی قربان کر دیتی ہے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے حکماں دے۔ عمر دے نال دا اسلام نو اللہ پاک نے عمر عطا کیتی ہے اور نام بھی ایسا رکھیا وے کوئی عمر دا منکر ہو کے بھی جناب عمر دون دی جان نہیں جے چھوٹ دی۔ اللہ دے گھر بال پیدا ہو جاوے وہ سکولے داخل کران جاوے تے ماسٹر پوچھدا وے دی عمر کنی ہے، ادوں بھی عمر دا نام آندا وے تے نام منن والے نو ادوں بھی تکلیف ہوندی ہے۔ پھر شناختی کارڈ بنان دی واری آ جاوے پھر پوچھدے نے عمر کنی لکھنی ہے، انہوں ادوں بھی تکلیف ہوندی، عمر ایتھے بھی پہنچ گیا وے۔ اللہ اکبر۔ آخرکار عمر دا منکر دنیا تو چلا جاوے ان دی قبر دے جدو تختی لان لگ دے نے تے کہندے نے کنی عمر پا کے پر دنیا تو گیا وے، اوتھے بھی عمر دے تذکرے نے۔ اللہ اکبر اللہ اکبر۔ اسی واسطے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں دھیان رکھیا جے میرے صحابہ دے معاملے دے اندر رب کولو ڈریا جے، اے او بندے نے جڑے چل دے زمین تے نے اللہ پاک انہاں دے پیراں دی آوازاں نو جنت وچ پہنچا دیندا وے۔ اے او لوگ نے جنہاں دے اللہ پاک نے نیکی تقوی نمازاں روزیاں دا بھی تذکرہ اللہ پاک نے قرآن وچ کیتا ہے۔ کی فرمایا؟ فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ فرماتے نے محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام والذین معه تے جڑے میرے محبوب پیغمبر دیاں تابعداریاں کرنے والے نے۔ اللہ فرماتے نے منو پوچھو منو انہاں دیاں صفتاں چنگیاں کیڑیاں لگ دیاں نے، منو ایڈے پیارے کیوں لگ دے نے، میں انہاں نال جنتاں دے وعدے کیوں کیتے نے، میں جنت دا انہاں نال سودا کیوں کر لیا وے۔ آؤ میں دساں یا اللہ کس وجہ تو سودے کر لائیے دنیا دی جنتاں دے سرٹیفکیٹ عطا کر دیتے۔ اللہ اکبر اللہ اکبر۔ فرمایا او میں دسنا وا والذین معه اشداء علی الکفار، انہاں دی وڈی صفت منو جڑی سونی تے چنگی عادت لگی ہے او مسلماناں دے نال بڑا پیار کردے نے تے کافراں واسطے بڑے سخت نے۔
آپس کے اندر بڑی محبت کرتے ہیں، کافراں واسطے سخت نے، آپس کے اندر رحماء بینہم بڑیاں محبتاں دے پیار کرتے ہیں، ایک دوسرے تے جان قربان کر جاندے نے۔ لیکن مسلمان اج مسلمان حکمران بھی ہے، رعایا بھی ہے، کافراں نال بڑیاں محبتاں کرتے ہیں، کافراں نال یہودیاں عیسائیاں نال یارانے پاندے نے، تے مسلماناں دے ظلم و ستم دی انتہا کیتی جا رہے نے۔ مسلمان ہی نا جڑے مسلمان جن دی واری اتنے آ جاندی وہ دوسرے نو تھلے دھر لیندا اندر تے سچے جھوٹے سارے، ساڈا کسے پارٹی نال کوئی سروکار نہیں، میں کہ جنرل بات کرنا ہونا۔ اللہ اکبر، جیڑا برسر اقتدار آ گیا انہیں دوسرے مسلمان نو ذلیل پورا کرنے کی کوشش کرتا ہے، ووٹ وعدہ گھاٹا ہو گیا اندر پیر تے لگیا دوجے دی واری آ گئی، وہ پھر آدھا ہوں اندے تے بہت زیادہ مقدمے نے، یہ بڑا بڑا غدار ہے، ڈاکو ہے، چور ہے، ایک دوسرے دے دھیانے لگے نے۔ مسلمان نو ذلت دا منہ وکھانا چاہتا ہے۔ صحابہ دے اندر انہاں مسلمانوں دے اندر ایک گل نہیں سی، جڑے کرنے والے کام سن کہ حالت یہ ہو گئی ہے، ادھر 5 روپیے پٹرول دے ود گئی گھٹ گیا، ادھر 10 بجلی دے ود گئی، ادھر فلانی شاہ گھٹ گئی، اگلی ود گئی، لوگوں دی حالت یہ ہو چکی ہے۔ اللہ دی قسم ممبر رسول تے کھڑوتا 1000 روپیہ، تمہیں بھی پتا 1000 روپیہ مزدور بیچارے دی تنخواہ ہے نا، دیہڑی ہے نا، 1000 روپیہ دیانتداری نال کھانا نہیں نا، مرچاں دے وعدے گھاٹے 4 کم چلا لینا ہے۔ 1000 روپیہ لے کے چلے جاؤ سبزی والی دکان سے، دیانتداری نال پوری سبزی لے لو، جے روپیہ ایک بھی بچے تے تاں آکھیا جی اللہ 1000 انج ہوتا ہے کہ نہیں، وہ آدھا کلو گوشت لے لو 6-7 کلو، میں ہونا جی یار 1000 روپیہ دے کے گلے منڈے نو، انہیں آدھا کلو برگی لیندی ہوئے دی وہ آدھا 600-700 روپیہ کلو، نال کو آلو مرچاں پا کے، انہیں کہا ابو 1000 پورا ہو گیا، ماشاء اللہ۔ تے سارے غریباں دا یہ حال ہے، تے پھر 1000 دا لگ گیا باجی سبزی تے اندے بالاں دے کپڑے کتھوں آنے نے، اندے بالاں دیاں فیساں کتھوں آنیاں نے، اندے بچیاں دی دوائی دا علاج کنے کرنا ہے، وہ فروٹ والیاں گلاں دا دور تے رہ گئیاں، اندے بچیاں دی خوشی غمی تے جانا آنا کرایا پاڑا کتھوں انہیں لینا ہے، وہ 1000 والے بیلی نے۔ تے جیڑا مولوی مسکین 1000 تو بھی تھلے ہوئے تے وہ کدھر جاوے، اللہ اللہ۔ اس واسطے جڑے کرنے والے کام سن وہ نہیں انہاں لوگوں نے کیتے، آپ ایک دوجے نو کشتی کیتی جا رہے ہیں، وہ انہوں رگیدی جا رہے، انہوں رگیدی جا رہے۔ صحابہ دے اندر یہ شان نہیں سی، فرمایا شداء علی الکفار رحماء بینہم، وہ کافروں واسطے بڑے سخت سن تے آپس دے اندر بڑی محبت کرتے سن۔ یا اللہ کنی کو محبت کرتے سن۔ فرمایا وہ میں دسنا وا انہاں کیویں محبتاں کیتیاں نے، رحماء دا معنی میں دساں، ویکھو السابقون الاولون من المہاجرین والانصار، جڑے مہاجر ہجرت کر کے گئے نے تے انہاں انصاریاں نے، انہاں مقامیاں نے کی محبت دا مظاہرہ کیتا ہے، آکے حضور اسلام دی خاطر ہم ہجرت کر کے آئے نے، اے اللہ دے محبوب پیغمبر جی میری 2 کلے پیڑی ہے، میں تانوں سمجھان واسطے گل کرنا جڑی سمجھ آ جاوے، حضور 1 کلا میرے اس بھائی نو دے دیو تے میں 1 کلے نال ہی گزارا کر لواں، میرا 2 کلے باغ ہے کھجوراں دا، 1 پیڑی اینوں دے دیو بغیر پیسیاں تو، کڈا کلیجا
جنتاں ملن کیوں نہ، وعدے ہون کیوں نہ ساڈے جیڈا حوصلہ وے تے نہ ساڈے نال وعدے نے۔ اللہ اکبر، انہاں نے اخیر کیتی ہے محبت دی۔ ایک کہندا حضور اے جڑے مہاجر پہ ہوندے نے اسلام دی خاطر آ رہے نے، حضور میرے دو مکان نے، دو گھر نے، ایک گھر دے اندر میرا گزارا ہو رہا وے، دوسرا میں گھر اپنے ایک مسلمان بھائی نو دے دینا وا اللہ دی رضا واسطے۔ اللہ روحا ماؤ بینہما، انج پیار کر دے سن حتیٰ کہ مفسرین نے لکھیا وے جندیاں دو تین بیویاں سن، انہاں نے آکھیا حضور حکم تسی فرما دے ہو، اسی اپنیاں بیویاں نو طلاقاں دے دینے آ، دے ایک رکھ لینے آ، اس دوسری نو طلاق دے دینے آ، یا دوواں نو طلاق دے دینے آ۔ جڑے اپنے بیوی بچے چھڑ کے آ گئے نے ساڈے اس مسلمان بھائی نال اوندا نکاح کر دے وہ، تاکہ اوندا بھی گھر آباد ہو جاوے۔ ایڈا حوصلہ ہو سکتا ہے تے ایڈا پھر وعدہ بھی کسے نال نہیں ہوندا۔ وعد اللہ المومنین والمومنات، اللہ فرماتے نے میں ایویں نہیں وعدے کیتے، انہاں نو ویکھ کے وعدے کیتے نے، انہاں دیاں کمائیاں ویکھ کے وعدے کیتے نے، انہاں دے دل و دماغ نو ویکھ کے میں وعدہ کیتا وے۔ اشداء علی الکفار رحماء بینہما، آپس دے اندر بڑی محبت کردے سن، بڑا پیار کردے سن مسلمان آپس دے اندر۔ اللہ اکبر، لیکن ساڈی دوجیاں دی تا دور دی گل ہے، ایتھے 50 بندے ایک صف وچ معذرت نال عرض کرانگا، ایک صف چ کریم تا اے ہی ہے نا جڑی مسجداں وچ آندی ہے سارے معاشرے وچوں، اے کریم دی حالت دے وے صف اکو جو کھڑوتے نے، نماز اکو پڑھ رہے نے، کندھے نال کندھا ملایا وے، گٹے نال گٹا ملایا وے، تے دل وکھرے وکھرے نے۔ تے پھر آندے جی اللہ رحمتاں کیوں نہیں کردا، ہے بھی تو کریم، کریم دا حال ہو گیا تے باہر دجے کوڑے کرکٹ دا کی حال ہوئے گا، ذرا کریم علی غور کر لینا۔ اللہ فرماندے نے روحاما او بینہم، او آپس دے اندر مسلمان ایک دوسرے نال محبت تے پیار دا مظاہرہ کر دینے، ایک دوسرے دے کام آندے نے، ایک دوسرے دا احساس کر دینے، لگی اسی ایک دوجے دیاں چگلیاں تے غیبتاں کرنے تے کلمہ بھی پڑھی جا رہے ہیں۔ اللہ یہ پھر ساڈی حالت تے رحم کرے، کی بنے گا ساڈے کلمے دا؟ اللہ سانو معاف فرمائے، فرمایا رحماء بینہم تراہم، اللہ فرماندے نے آؤ مینوں پوچھو میں کیوں انہاں نو جنت دتی ہے، کیوں انہاں نال جنت دے سودے کیتے نے؟ فرمایا رکان سجدیں، لگتا ہے اللہ سواد لے لے کے کہندا ہے بیا تراہم رکان، جدوں اے رکوع تے سجدے کردے نے میں انہاں دے رکوع تے سجدے ویکھنا وا۔ اللہ بلے بلے بلے، آج امام صاحب سجدہ کرن مقتدی ویکھدے نے، مقتدی سجدے کرن امام صاحب ویکھدے نے۔ اللہ سونیا تیری او جماعت تیرے محبوب پیغمبر دے صحابہ کڈیاں شاناں والے نے جنہاں دے متعلق تو آپ کہہ رہا میں تراہم رکان، انہاں دے میں رکوع بھی وینا وا، سجادیں تے سجدے بھی وینا وا۔ اللہ نے اگلی گل دساں، ویکھتا لے گیا رکوع کردا پیا تے کردے کیوں نے؟ واہ اللہ سونیا تو تے نبی دے یاراں دا وکیل بن گئے۔ اللہ اے کردے کیوں نے رکوع سجدے؟ فرمایا تراہم رکان سجدیں یبتغون فضلا من اللہ ورضوانا، یبتغون
میں رب کو پوچھ لو اے نمازاں رکوع سجدے حج زکات اے صدقہ خیرات اے جناب لوگوں دے نال مہربانیاں کیوں کر دینے یبتغونا فضلا من اللہ و رضوانا اے سارا کچھ میرے فضل دی خاطر کر دینے مینوں راضی کرنے واسطے کر دینے اللہ اکبر اللہ اکبر تائیں اللہ پاک نے فرمایا ہے نا او کائنات دے لوگو میں مینوں راضی کرنے واسطے کر دینے فرمایا یبتغون فضلا من اللہ و رضوانا اے مینوں راضی کرنا چاہتے نے تے میں انہاں نوں راضی کرن دے اعلان کر دیتے نبی پاک تشریف فرمانے حضرت ابو بکر صدیق کول بیٹھے نے انج کپڑیاں نوں ٹانکے لگے ہوئے نے سارا مال اللہ دی راہ وچ قربان کر دیتا ہے تے جبریل آندے نے تے نبی پاک نوں سلام کہہ دیندے نے واپس جاندے نے پھر آ جاندے نے کہندے نے سونیا کہ تہاڈا سلام لے کے آیا ساں ہن اللہ نے تہاڈے کول جڑا ابو بکر بیٹھا وے اینوں بھی سلام بھیجیا اینوں کہو تانوں رب دا سلام ہے کیسے عظیم لوگ سن حضور تانوں جدو اللہ نے سلام گھلیا وے تے خالی سلام گھلیا وے لیکن جدو ابو بکر نو سلام گھلیا وے تیرے اللہ نے میرے رب نے مینوں کہہ کے گھلیا وے میرے نبی نو آکھی ابو بکر نو مینوں پوچھ کے دسے اج کپڑے پاٹے پا کے بیٹھا ہویا ہے جس حالت بیٹھا ہے کتے پچھتاندا تا نہیں پیا کتے پریشان تا نہیں جڑی حالت وچ بیٹھا میں ابو بکر نو پوچھو رب کہندا ہے میرے نال راضی ہے کہ ناراض ہے پوری کائنات رب نو راضی کرن دے چکراں وچ دن رات اللہ نو راضی کرنا چاہتی ہے ابو بکر تیری عظمتاں تو قربان جاواں تینوں رب پیا پوچھدا وے ابو بکر راضی ہے نا میرے تے اللہ اکبر کتے پریشان تا نہیں کہ میں کیوں سارا کچھ لٹا دیتا وے حضور فرماندے نے ابو بکر جبریل اے گل کر کے کہہ دے تو اپنے رب نال راضی ہے ابو بکر دیاں چیخاں نکل گئیاں حضور رب نے میرے متعلق کیا میں کیویں نہ رب دے راضی ہوواں میں تا سارا کچھ قربان کر دیتا وے کہ رب راضی ہو جاوے اللہ اکبر فرمایا اللہ دا سلام بھی آیا وی تے اللہ تینوں پوچھنا بھی چاہندا وے کہ میرے نال ابو بکر راضی ہے کہ ناراض ہے اللہ اکبر ایویں نہیں اللہ پاک نے فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جڑے مر گئے اس دے دوارے دے جڑے کٹ گئے اس دے اشارے دے اللہ دی قسم اس دا انجام بڑا سونا او مقام بڑا سونا اون دا نام بڑا سونا جڑے اس محبوب پیغمبر دے اشاریاں دے مر مٹے نے اللہ پاک نے انہاں دا مقام تے مرتبہ بھی بلند فرما دیتا وے اللہ اکبر تو میں عرض کر رہا سا آخری بات کراں اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکانا سجد یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ فرماندے نے انہاں دے چہرے ویکھو انہاں دے چہریاں تے بھی اثرات تے نشان نظر آندے نے آگے ہوندا نا کہ چہرے دے 12 وجے فرمایا نہیں جے نمازاں پڑھ دے نہ تے انہاں دے چہرے ویکھ نور نال برسدے نے پے اللہ فی وجوہہم من آثار السجود سجدیاں دے نشان اے نہ دے چہرے دس دے نے
چو چو چہرے کردے نے، حسن و جمال اللہ پاک نے صحابہ نو عطا کیتا ہے۔ اللہ اکبر۔ تو مثلہم فی التوراۃ والانجیل، اللہ فرماندے نے انہاں دے تذکرے تورات دے اندر بھی میں کر چھڈے نے تے انجیل وچ بھی کر چھڈے نے۔ اللہ اکبر۔ قرآن دے اندر دا تذکرہ ہے وے، نبی پاک دے صحابہ دی جماعت ایک ایسی جماعت ہے، اللہ پاک نے انہاں دی سیرت تے صورت دے تذکرے تورات انجیل آسمانی کتاباں بھی کیتے۔ اللہ اکبر۔ ایویں میں عرض کیتا ایویں نہیں ہوئے۔ جنگ احد نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے آؤ بھائی اج رات نو میرے خیمے کا کوئی پہرا دے گا، قیامت والے دن میں انہوں رب کو جنت لے کے دیواں گا۔ سارے صحابہ دل کرتے۔ زید بن سکر رضی اللہ تعالیٰ نبی پاک دے صحابی، حضور مہربانی فرماؤ اور کسی نے ڈیوٹی نہ دیا جی، مینوں دیا جی، جنی دیر جیوندا رہاں گا تہاڈا پہرے دار تے نوکری کردا رہاں گا۔ حضور نے فرمایا آ جا۔ نبی پاک دے خیمے دے رات نو زید بن سکن کھڑوتے نے، رات دے اندھیرے دے اندر دشمن دی طرفوں تیران دی بارش ہوئی ہے۔ زید بن سکن دے جسم تے انج تیران دی بارش ہوئی ہے، 70 زخم لگ گئے نے، زید زمین تے گر گئے۔ جدو صحابہ کہندے نے اے زمین تے گرے نے، دوسرے نو علم ہویا جلدی نال اٹھایا وے، اٹھا کے تے زخمیاں دے خیمے ول جان دی کوشش کیتی ہے۔ تے زید دی آنکھاں کھلیاں نے تے زید کہندے نے او کتھے لے کے جا رہے ہو؟ کہندے نے زخمیاں دے خیمے وچ تہاڈے ملم پٹی کریے۔ کہندے نے نا انج نہ کرو، میں محمد صلی اللہ علیہ وسلم نال وعدہ کیتا ہویا وے جدوں تک میرے جسم تے ایک سامی باقی ہے حضور توڑیاں چوکیداریاں کردا رہواں گا۔ اللہ منو یہ خیمے دا سہارا دے کے کھڑا کر دیو، انج آسرا کر کے نال خیمے دی ایک نکر دے مینو انج کر کے لٹا دیو، خیمے دا آسرا دے کے کتے لے جاؤ نا، میں وعدہ کیتا مینو وعدے تو منحرف نہ کرو۔ انہاں کھڑا کیتا ہے، زید پھر گر گیا، ادھر نبی پاک بیدار ہو گیا۔ حضور نے دیکھیا، اللہ صحابہ کہندے چاننی رات نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے لالٹن دیویاں دا دور سی، جس وقت زید دی حالت وکھائی نا، زید دا سارا جسم خون نال لت پت، زید دے حلق چ بھی ایک تیر لگیا ہوا ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے خیمے چوں باہر نکلے نے تے اگے زید لیٹیا ہوا ہے۔ جدوں حضور نو زید نے ویکھیا انج لیٹیا لیٹیا ہی پاسا لے گئے تے جنج کسیٹ کے اپنے آپ نو نبی پاک دے قدماں دے اوتے اپنا رخسار رکھ لیندے نے۔ اللہ آندے نے زید نے نبی پاک دے پیراں تے اپنا رخسار رکھیا وے۔ حضور نے زخم ویکھ کے تے اکھاں تے انج ہاتھ کیتا وے تے زید کہندے نے حضور اپنا ہاتھ پیچھے کر لو، ہن جاندیاں جاندیاں اپنی زیارت تو محروم تے نہ کرو، میں رب کول جاواں مینوں اللہ پوچھے، میں آکھاں آخری نظر پئی ہے تے تیرے محبوب دے چہرے تے پئی، حضور ہاتھ پرا کر لو۔ اللہ اکبر۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نے انج کر کے وکھایا، تا اللہ نے وعدے کیتے نے تے جنت دے سودے دنیا تے کر لے۔ اللہ سانو کچھ کرن دی توفیق عطا فرمائے۔ زبان تو علاوہ عملی، زبان نال میں بھی کراں گا، تسی بھی کرو گے، بڑا کچھ کر چھڈ دے۔ اللہ اندر دی دنیا بدلے، اندر دی دنیا۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے آخیا زید میں تینوں اپنے رب کو جنت لے کے دیواں گا۔ اللہ انہیں جان قربان کر دیتی ہے نبی پاک دے قدماں چ۔ تے ایک ساڈے مولانا علامہ زبیر ظہیر ہوندے سن، بڑے عالی شان خطیب سن،
وہ فرماندے ہوندے سن کہ دا ترجمہ میں کرنا کہ میں گلستان میں جا کر ہر گل کو دیکھا، نہ تیری سی رنگت نہ تیری سی بو ہے، نکل جائے جاؤں تیرے قدموں کے نیچے، یہی دل کی حسرت یہی آرزو ہے۔ ایسی صحابہ دی دل دی خواہش، ایویں نہیں اللہ پاک نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نو فرما دیتا کہ عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا او یذکر فتنفعہ الذکریٰ۔ اللہ فرما دینے میرے محبوب پیغمبر آ جڑے تواڈے نبینے جے کمی جے ماڑے جے ماتر تواڈے ساتھی نے، انہاں نال متھے وٹ نہ پایا جے، ورنہ تواڈیاں میریاں ریتاں پریتاں دیاں تنداں ٹھلیاں ہو جان گیاں، انہاں نو کانڈ نہ کریا جے، انہاں نال رسیا جے نہ، اللہ انہاں نال نہ رسیا جے، انہاں دے متھے وٹ بھی نہ پایا جے انہاں دے سامنے۔ اللہ اکبر، اے کلے تواڈے ہی نہیں میرے بھی کچھ لگدے نے، اے سونے آدھے تیرے نے ادھے میرے نے، باہروں انہاں دیاں پڑھائیاں تو کیتیاں نے، دے اندروں صفائیاں میں کیتیاں نے۔ اے پاویں ماڑے نے تگڑے نے ہے وفادار نے، اے مرد مر گئے نے، سونے انہاں تینوں کنڈ نہیں کیتی، تے جڑا تینوں کنڈ نہ کرے میں رب نو دنیا اور آخرت دیاں کامیابیاں عطا کر دے لو۔ وآخر دعوانا کوئی سیاح بندہ اٹھے یار، سیاح بندہ اٹھے، پھڑا تھی دو جنے پھڑو، آرام نال جھولی پھریا کرو۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ونشهد ان محمدا عبده ورسوله، اما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات، اللهم ألف بين قلوبهم واصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم۔ اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك، اللهم خالف بين كلمتهم وزلزل أقدامهم وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين، وأنزل بهم بأسك الذي لا ترده عن القوم الظالمين۔ اللهم أعز الإسلام والمسلمين وذل الشرك والمشركين۔ حضرات دعاواں واسطے دوست احباب نے کیا، اللہ پاک تمام بیماراں نو صحت عطا فرمائے،
تمام فوت شدگان دے گناہ غلطیاں معاف فرمائے، جتنے ساڑے عزیز و اقربا دوست احباب دنیا تو چلے گئے نے اللہ سب دی مغفرت فرمائے۔ ساڑی مسجد نمازی بھائی محمد مشتاق چمڑے والے انہوں دے پائی فوت ہو گئے نے، اللہ پاک انہوں دی مغفرت فرمائے، اللہ لواحقین نو صبر جمیل عطا فرمائے۔ بھائی محمد یوسف مہر مرحوم اللہ پاک انہوں دی قبر نو منور فرمائے، لواحقین نو صبر جمیل عطا فرمائے، آمین ثم آمین۔ ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم